رحیم اول آخر اعلی اللہ تو خالق تو پالنے والا عالم عالم کا اللہ رحمان رحیم والآخر اعلی اللہ تو خالق تو پالنے والا عالم عالم کا اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تیرے مکان ہے تیرے الحمدللہ وکفی وسلام علی عباده الذین اصطفی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ یقیناً سب تو پہلا اللہ دا گھر جڑا لوگاں دے واسطے بنایا گیا او بکا شہر دے اندر ہے، بڑا ہی مبارک ہے اور لوگاں دے واسطے ہدایت دا منبع چشمہ تے ذریعہ ہے۔ معزز سامعین حضرات، مہینہ ذوالحجہ دا مہینہ ادا پہلا عشرہ سب تو پہلا اس مہینے دی پہچان کریے۔ ایک اس تو پچھلا مہینہ ذیقعدہ، ایک موجودہ مہینہ ذوالحجہ، ایک اس تو بعد والا آن والا مہینہ محرم، اور ایک مہینہ جمادی الاخر اور شعبان دے مابین مہینہ رجب۔ میں جمادہ قصداً پڑھے ہیں، مطلب کئی آپ کو اور غلطی لگی ہے، جمادی نہیں جمادہ۔ تو خیر میں عرض کر رہے ہیں یہ 4 مہینے سورہ توبہ پڑھو، رب العالمین نے فرمایا
کہ رب نے سال دے 12 مہینے بنائے، منہا اربعۃ حرم، انہاں چو 4 مہینے بنائے حرمت والے، تعظیم والے، جنہاں میں لڑائی جھگڑا جنگ و جدال حرام ہے۔ اے حکم ہے قرآن دا، تے ساڈے تو جیڑا بھی کسے بھی مسلک نہ تعلق رکھدا ہے، ہر ایک دا دعویٰ ہے کہ میں قرآن نو مننا، میرا قرآن تے ایمان ہے۔ ذرا غور کریے، اپنے اپنے گھراں تے غور کریے، کیا قرآن تے ایمان رکھ کے اساں قرآن دی گل من کے باقی 8 مہینیاں دا تے انہاں 4 مہینیاں دا کوئی فرق پایا ہے؟ کیا انہاں مہینیاں میں ساڈے گھراں چ نو سس دی لڑائی رکی ہے؟ سورے جوائی دا جھگڑا کو بریکاں لا گیا ہے؟ گوانڈی دی لڑائی مکی انہاں مہینیاں دے ادب چ؟ دکاندار دکان نہ جھگڑ رہا ہے، کسی نے کیا ہوئے بھائی تو پیا لڑ، میں نہیں لڑنا کیونکہ مہینہ حرمت والا ہے۔ جے تے عام مہینیاں چوں انہاں مہینیاں دا پایا ہے فرق، پھر تے ہوئے مبارک، تے جے فرق نہیں پایا اس طرح لڑائیاں رہیاں انہاں مہینیاں چ۔ تے مینوں دسو، جے تسی قرآن پاک دی پاسبانی نہیں کرنی تو کوئی ہور قوم ہونی ہے پاسبانی کرنے والی؟ سب تو پہلا میسج تے پیغام 30 چک دی کانفرنس چو اے لے کے جاؤ۔ ابو تے سانو پتہ ہی نہیں کدوں دے حرمت والے مہینے آئے نے، سانو تو ادو پتہ لگتا ہے مرما میں جدو ڈبل سواری تے پابندی لگتی ہے، لوی چلان ہو گیا، حرمت والا مہینہ آ گیا، ادو پتہ لگتا حرمت والے مہینے آئے۔ جس طرح محرم حرمت والا ہے، ذوالحجہ بھی حرمت والا ہے، جس طرح ذوالحجہ حرمت والا ہے، ذیقعدہ بھی جاگدے ہو نا بے ماشاءاللہ، میں تے جاگدے آواز کرن دیا، جاگدے تے بول دے نے۔ جس طرح ذوالحجہ حرمت والا ہے، ذیقعدہ بھی حرمت والا ہے۔ اللہ سانو انہاں دی تعظیم کرن دی توفیق دے۔ 30 چک دی کانفرنس چو تسی پیغام لے کے جانا ہے، گھراں میں جا کے کہنا ہے خبردار جے کوئی لڑیا تھے، یہ حرمت والے مہینے نے، انہاں دے ادب اندر گھر دی لڑائی باہر دی لڑائی جے کوئی لڑن بھی لگے ہو بھائی میں نہیں لڑنا، کیوں؟ مہینہ حرمت والا ہے۔ ذرا اس طرح قرآن تے ایمان، عملی ایمان لیا کے دے ویکھو اللہ کیویں بہاراں تانوں عطا کرے گا۔ پہلا پیغام تے میں عرض کیتا ہے، انہاں مہینیاں دی مناسبت دے نال میں کچھ گزارشات کراں۔ مکہ مکرمہ جدے وچ اللہ دا گھر بیت اللہ، مکہ مکرمہ دے نے 4 نام جڑے قرآن پاک نے بیان فرمائے۔ پہلے نمبر تے مکہ مکرمہ دا نام ہے مکہ۔ اس شہر نو مکہ کیوں کہندے نے؟ مکہ دا معنی ناف، مکہ مکرمہ دی زمین ساری زمین دی ناف ہے، ناف ہوندی ہے سارے جسم دا سنٹر۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے
کہ ہر پاسے پانی ہی پانی ہے تے زمین اسمان دے بنن تو پہلے اللہ پاک نے 1000 سال پہلے جتھے مکہ مکرمہ تھے اللہ نے زمین دا ٹکڑا پیدا فرمایا. یہ ٹکڑا 1000 سال تک پانی تے تیردا رہیا. 1000 سال تک. تھوڑا ذرا پانی دے دیا. ہاں جی ذرا توجہ فرمانا. 1000 سال تک پانی تے تیردا رہا. 1000 سال پھر 1000 سال تو بعد اللہ پاک نے اسے مٹی دے ٹکڑے چو چاروں طرف زمین نو پھیلایا. یہ ٹکڑا بن گیا ساری زمین دا سینٹر. ساری زمین دی ناف. ناف نو عربی میں کہندے نے مکہ. یہ بن گیا یہ نام مکہ. یہ پہلا نام. دوسرا نام توجہ ہے جنہیں تھوڑی بات توجہ ہٹائی نا گل وہی بننی. نورانی کہنا پڑھتے ہیں جی لبے کی پٹی لنگی تو سمجھ کو نہیں ہونی. اللہ اکبر. اتنے ماوا بھنوں کی آواز ماشاءاللہ بڑی کسرت نال آ رہی ہے. میں اپنی بھنوں کہاں گا سواب کی بجائے کتنے گناہ نہ کٹو. جے بہت گلاں کرنی گھر چلیاں جاؤ تاوی مجلس تھلے مرد بیٹھے نے تہاڈی آواز بڑی نیچے آ رہی. مکہ مکرمہ دا دوسرا نام ہے ام القرا. ام دا مانے ماں. قرا قریۃ دی جمع ادا مانے بستیاں. یعنی ساری دنیا دی بستیاں دی ماں. کس لحاظ نال مکہ مکرمہ ساری بستیاں دی ماں. عمر دے لحاظ نال, تخلیق دے لحاظ نال, شان دے لحاظ نال. عمر ساری بستیاں دی زمین تو 1000 عمر 1000 سال عمر مکہ مکرمہ دی زمین دی بڑی ہے. اور تخلیق دے لحاظ دے نال سب تو پہلے اللہ پاک نے مکہ مکرمہ دی زمین پیدا فرمائی. پھر ساری دنیا دی زمین ادھے وچوں پیدا فرمائی. ساری دنیا دی زمین دی ماں بن گئی مکہ مکرمہ. پھر شام دے لحاظ دے نال نبی پاک علیہ السلام فرماندے نے تسی اپنے گھر اندر نماز پڑھتے ہو ایک نماز دا ثواب ملے گا. اگر وضو کر کے مصباح کر کے پانچ جماعت نماز پڑھتے ہو جامع مسجد دے اندر اللہ تعالی 27 نمازاں دا ثواب عطا کر دے گا. اگر یہ ہوئی نماز مسجد نبی دے اندر پڑھتے ہو تے اللہ پاک 1000 نماز دا ثواب دے گا. اگر یہ ہوئی نماز مکہ مکرمہ دی مسجد حرام میں پڑھتے ہو تے اللہ 1,00,000 نماز دا ثواب عطا کر دے گا. ہن ساری دنیا دی بستیاں دی ماں مکہ مکرمہ تے ماں کو جا کے نماز پڑھیے تے 1,00,000 نماز دا ثواب. میں حیران ہاں لوکاں تو جڑے انج گٹے جوڑ کے جھوٹ بولتے رہے بڑے بڑے بڑے. اللہ کی راہ میں نکلو, اللہ کی راہ میں ایک نماز پڑھو گے تمہیں 49 کروڑ کا نماز کا ثواب ملے گا. جی حدیث پاک میں آتا ہے. ایڈے جھوٹے انسان اور راہ جڑی ہے وہ بیت اللہ تو اونچی شان آ رہی ہے. اتے 1,00,000 نماز دا ثواب. تو بات نہ توجہ فرمایا جے اللہ پاک دے کر بیت اللہ مسجد الحرام دے اندر ایک نماز پڑھو گے اوتھے 1,00,000 نماز دا ثواب ملے گا. مولانا شمسام رحمت اللہ نے اپنی بولی دے اندر تڑپے فرماندے نے اللہ مدت گزری یا سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دعا لے نس نس کے
اللہ پھیریاں پان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے داری اتے رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لگان نو جی کردا 1 لاکھ نماز دا سوال ہن ایتھے آ کے عرض کراں اے لفظ کتھوں دے نے قرآن دے القرآن کہ ساریاں بستیاں دی ماں اے ساریاں بستیاں دی ماں مکہ مکرمہ نو کنے کے آسانی کیا میرے کسے خطیب تے عالم تے کسے محدث نے نہیں کیا بلکہ اللہ پاک دی کلام کہہ رہی ہے کہ ساریاں بستیاں دی ماں ہے ہن ایتھے آ کے میں عرض کراں گا کہ اپنے اپنے مقدر تے اپنے اپنے نصیب دی گل ہے اج دعویٰ تے سارے مسلک تے فرقے کردے نے کہ ساڈا قرآن تے ایمان ہے لیکن میں مسلک کے اہل حدیث دی خوبی عرض کرن لگا انہاں اگر دعویٰ کیتا ہے کہ ساڈا قرآن تے ایمان ہے تے دعویٰ عمل دے نال ثابت کیتا ہے ہن ام القرآن ساریاں بستیاں دی ماں ساریاں بستیاں دی سردار مکہ مکرمہ عربی دا لفظ شریف شریف دا معنی سردار اج لوکی کہندے نے کہ فلانا شہر جڑا ہے او شریف ہے یعنی کوئی کہندا کہ پاک پتن شریف ہے کوئی کہندا کہ جناب چاچر شریف ہے مکہ بھی شریف ہے یعنی مکہ بھی سردار ہے پاک پتن بھی سردار ہے مدینہ بھی سردار ہے چاچڑ بھی سردار ہے مکہ بھی سردار ہے اجمیر بھی سردار ہے مکہ بھی سردار ہے ملتان بھی سردار ہے مکہ بھی شریف ہے لاہور بھی شریف ہے مکہ بھی شریف ہے بغداد بھی شریف ہے لیکن اہل حدیث کہندا لوگو غلط کہندے ہو مکہ مکرمہ مدینہ دے مقابلے اندر کوئی شہر شریف نہیں کوئی شہر سردار نہیں پاک پتن شریف نہیں ملتان شریف نہیں چاچڑ شریف نہیں کوٹ مٹھن شریف نہیں بیرا شریف نہیں اگر پوری دنیا پہ شریف شہر ہے مکہ ہے مدینہ ہے اہل حدیث نے عمل دے نال ثابت کیتا قرآن تے ایمان تیسرا نام مکہ مکرمہ دا بلد امین اللہ پاک فرما دے نے والتین والزیتون یار بات ہی دے رہا ہے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ پاک فرما دے نے مینو بلد امین مکہ مکرمہ دی قسم ہے اور مکہ مکرمہ نو اللہ پاک نے امن والا شہر بنایا ایک اور مقام تے فرما دیتا من دخلہ کان آمنا جڑا مکہ مکرمہ دی حدود دے وچ جائے گا انہوں امن دے دیتا جائے گا امن دے دیتا جائے گا جڑا بھی مکہ مکرمہ دی حدود دے وچ آئے گا نبی پاک علیہ السلام فرماندے نے اسلحہ لے کے مکہ مکرمہ داخل نہ ہونا نبی پاک فرماندے نے مکہ مکرمہ دی حدود دے اندر جنگ و جدال لڑائی جھگڑا منائے نبی پاک علیہ السلام فرماندے نے مکہ مکرمہ دی حدود دے اندر اگر کسی دی چیز گر جائے وہ اٹھانی نہیں صرف وہ بندہ اٹھائے جنہیں مالک دا پہنچان دا ارادہ کیتا ہے پھر نبی پاک علیہ السلام فرماندے نے مکہ مکرمہ دی حدود دے اندر شکار نو پکڑیا نہ جائے کسی شکار نو دوڑایا نہ جائے ہم دیکھو مکہ مکرمہ انسان تے انسان رہے حیواناں دے واسطے بھی امن والا شہر ہے سوائے چند جانوراں دے چیل کوا ہلکا کتا اسی طرح چھپکلی اسی طرح بچھو انہاں تو علاوہ باقی سارے حیواناں دے واسطے اور سارے انساناں دے واسطے من دخلہ کان آمنا
اللہ پاک فرماندے نے کہ جڑا بھی مکہ مکرمہ دی حدود وچ آ جائے گا انہوں امن دے دیتا جائے گا، امن دے دیتا جائے گا، امن دے دیتا جائے گا۔ بات را توجہ فرماندے جایا جے، بات تے توجہ کر دے جایا جے۔ امن والا شہر مکہ مکرمہ تے چوتھا نام مکہ مکرمہ دا اے بکا۔ بکا یا بکو، بکن دا معنی ہے توڑنا۔ جڑا بھی برے ارادے دے نال مکہ مکرمہ ول آئے گا، بیت اللہ دے ول آئے گا، اللہ پاک او دے منصوبے تے لشکراں تے اونوں توڑ کے بھن کے رکھ دے گا۔ بکا یا بکو، بکن دا معنی توڑنا بننا، کیونکہ مکہ مکرمہ دے اندر اللہ پاک دا کر بیت اللہ، اللہ پاک دا کر بیت اللہ، سبحان اللہ۔ میں تے کئی مرتبہ کہنا جن نے اکھاں نال رحمت وسدی ویکھنی ہے نا رب دی، او بیت اللہ چلا جائے۔ اس طرح پہلی نظر بیت اللہ تے پیندی ہے، بے ساختہ اکھاں دے وچوں آنسو نکل آندے نے، اس طرح بے ساختہ آنسو نکلدے نے، اللہ دی رحمت آسمان تو اترن لگ پیندی ہے۔ اللہ پاک دی رحمت، اللہ پاک دی رحمت، جڑا اللہ دے کر نہیں گیا ترسدا ہے، جڑا ہو آیا تڑفدا ہے، جڑا نہیں گیا ترسدا ہے، جڑا ہو آیا تڑفدا ہے۔ جویں مچھی نو پانی چو کڈو تے مچھی تڑف دیے، کیڑا ویلا ہوے میں پانی دے اندر جاواں۔ جڑا بیت اللہ دیاں زیارتاں کر ہوندا اس طرح تڑپدا رہندا ہے، اس طرح تڑپدا کہ کیڑا ویلا ہوئے میں سیدھا بیت اللہ دے وچ جاواں تے اپنی پیاس بجھاواں۔ جدوں میں نہیں سا پہنچیا تے میں ترس کے نہ رب نو کہنا شروع کر دیتا، شین سننا جدوں میں حاجیاں تو گلا مکے مدینے شریف دیاں، شین سننا جدوں میں حاجیاں تو گلا مکے مدینے شریف دیاں، پر ہومن تے مار پلانگ پہنچا انیاں تڑپاں نے انہاں دی دید دیاں، جدن پہنچاں گا سونے دے دیس اندر خوشیاں ہومن گیا مینو عید دیاں، تو آف کراں گا کعبے دا رج رج خوشیاں مناواں گا اپنے نصیب دیاں۔ اللہ دی رحمت ہوئی، اللہ دی، میں کہنا کہ رب دے کر دیاں زیارتاں پیسیاں نال نہیں، اللہ دی توفیق نال ہے۔ دل دیاں گہرائیاں چو دعا کریا کرو، اللہ تنو ساریاں نو عمرہ تے حج دی سعادت نصیب فرمائے۔ تے جدوں میں اللہ دے گھر پہنچیا نا، مہینے ڈیڑھ مہینے بعد ہی اللہ نے توفیق دیتی، اوتھے پہنچیا، شین شکر کراں لکھ وار مولا، شین شکر کراں لکھ وار مولا، تو تے اپنا کرم کما دیتا، میرے جیسے مسکین غریب بڑے نو تو تے اپنے کر پہنچا دیتا، جنوں خواباں خیالاں وچ ویکھ نہ سا تو حقیقت دے وچ دکھا دیتا۔ اللہ تعالیٰ سارے انو بار بار زیارت نصیب فرمائے۔ تو بات کر رہے ہیں بیت اللہ شریف دی بات کرنا، جڑا مکہ مکرمہ دے اندر اللہ پاک دا کر بیت اللہ ہے، جدی وجہ تو اللہ پاک نے انہی عظمتاں عطا فرمائیاں نے۔ ہن بیت اللہ شریف جدوں حضرت آدم علیہ السلام اللہ پاک نے انہاں نو دنیا تے بھیجیا، حضرت آدم علیہ السلام دنیا تے آئے تے اللہ پاک دے اگے استغفار کر دے رہے، اللہ تو توبہ کر دے رہے تے اللہ پاک نے نہ دی توبہ قبول فرمائی۔ تے توبہ کیویں قبول فرمائی؟ کئی مولوی حضرات بیان کر دے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عرش عظیم دے کنارے تے ویکھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، کلمہ طیبہ لکھیا ہے، اللہ مینو محمد دی توفیل بخش دے۔ میرے آدم تو کیویں جاننا ہے؟ ربا میں جاننا جدا نام تیرے نام نال آیا کو خاص ہستی ہے جی، اللہ نے بخش دیتا۔ یہ روایت مستدرک حاکم دے اندر ہے، لیکن من گھڑت روایت ہے، من گھڑت سند دے لحاظ نال نبی علیہ السلام تو حدیث ثابت نہیں، پوری دنیا دے مولوی ٹل لالے صحیح سند تو ثابت نہیں کر سکتے، قرآن پاک دے بھی خلاف ہے۔
قرآن پاک نے بیان کیتا کہ حضرت آدم علیہ السلام فتلقى آدم من ربہ کلمات، حضرت آدم نے اللہ پاک دے کولوں کچھ کلمے سیکھ لینے، جنہ کلمات دی وجہ تو اللہ پاک نے حضرت آدم دی توبہ قبول فرمائی۔ انہوں کلمے کیڑے نے سورۃ اعراف پڑھ کے دیکھو، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ پھر کہو سبحان اللہ، ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ۔ بے تاج بادشاہ حضرت مولانا سید سبطین شاہ صاحب حافظہ اللہ تشریف لائے، اہلا وسہلا مرحبا۔ بے تاج بادشاہ، بے تاج جنوں تاج تو بغیر اللہ بادشاہی دے، انہاں نوں بغیر پاکستان دے ناظم اعلیٰ تے پنجاب دے امیر بنن تو بغیر ہی اللہ پاک نے عزت دیتی ہے خطابت دی وجہ تو۔ وہ دے نال بھی اللہ عزت دیندا ہے، لیکن جڑی اے عزت ہے نا اللہ ساڈے خطبہ سارے نصیب فرمائے۔ اس طرح ترجمانی کرن مسلک دی بات را توجہ فرمایا جے، بات توجہ فرمایا جے۔ قاری ابو بکر صاحب تے مینوں پڑھنے پاتا ہے بے تاج دا کی معنی ہے، جے مینوں نام ہوندا تے تھا جانا ہی نا میں۔ لو بات را توجہ فرمایا جے، بات را توجہ کریا جے۔ عرض کر دیتا ہے کہ حضرت آدم علیہ السلام دی توبہ اللہ پاک نے نہ کلمات دے نہ قبول فرمائی۔ جدو حضرت آدم دی توبہ قبول ہوئی، حضرت آدم کہندے نے اللہ میرا دنیا تے دل نہیں لگ رہا۔ اللہ پاک نے یاقوت موتی دا خیمہ نما بنیا بنایا بیت اللہ نازل فرمایا، جتھے بیت اللہ دی دیواراں نے ایتھے آ کے بیت اللہ دا خیمہ نصب ہویا۔ حضرت آدم اے دے وچ بیٹھ کے تے اللہ پاک دیاں عبادتاں کر رہے نے، اللہ دا انہاں دا دل اے دے وچ مانوس ہو جاندا ہے، اللہ دے گھر نال مانوس ہو جاندا ہے، دل وچ محبت پیدا ہو جاندی ہے۔ آخر دل انہاں دا لگ گیا اے ہو بیت اللہ حضرت آدم تے حضرت الیاس تے حضرت شیش پیغمبر حتیٰ کہ حضرت نوح پیغمبر دے زمانے تک ہو بیت اللہ رہا۔ حضرت نوح پیغمبر دا زمانہ آیا، انہاں نے جدو دعا کیتی ہے ربی لا تذر علی الارض من الکافرین دیارا، اللہ یہ کافراں نافرماناں دا ایک بھی کر دنیا تے باقی نہ چھڈی۔ رب دا کہہ رہا ہے انہاں تے عذاب آ گیا کہ حضرت نوح دے منن والے کشتی دے بٹھا دیتے نے تے باقی سارے تے پانی دا عذاب آیا۔ آسمان نو اللہ نے آڈر دیتا پانی رج کے برسا دے، زمین نو آڈر دیتا پانی باہر نکال دے۔ پانی نہ آیا کہ پانی میں گر کر کے ماریا۔ اس پانی دے آن تو پہلے اللہ پاک نے بنیا بنایا جنتی موتی دا خیمہ اٹھا لیا، باقی رہ گئے سرخ رنگ دے پتھر۔ تمام انبیاء علیہ السلام نے طواف کیتا ہے، تمام نے سوائے جناب ہود تے جناب صالح دے۔ جناب ہود تے جناب صالح انہاں دیاں قوماں نے انہاں مصروف کر دیتا کہ انہاں موقع نہ ملیا بیت اللہ جان دا۔ ہن بیت اللہ شریف کمرہ تے کوئی نہیں، لیکن سرخ رنگ دے پتھر نے۔ سارے پیغمبر اللہ دی وحی نال آندے نے، اندازے نال بیت اللہ دا طواف کر کے جاندے نے۔ حضرت عیسیٰ پیغمبر بھی ایک ویلا آئے گا، حضرت عیسیٰ پیغمبر دمشق دی مسجد تے اترن گے، شام دے اندر اترن گے، اوتھے اتر کے دجال نو قتل کرن گے۔ حضرت عیسیٰ علیہ السلام دنیا تے آن گے، کیونکہ اللہ پاک نے قرآن پاک دے اندر واضح طور تے کہہ دیتا ہے حضرت عیسیٰ نو سولی نہیں چڑھایا گیا، بلکہ انہاں نو اللہ پاک نے اپنے ول اسمان تے اٹھا لیا۔ حضرت عیسیٰ پیغمبر دا زندہ اسمان تے اٹھایا جانا، اے دے تے عقیدہ رکھنا، ایمان رکھنا مومن دی شان ہے۔ اور اگر اے دے تے عقیدہ نہیں تے قرآن دا انکار
انکار ہے. اگر حضرت عیسیٰ نو قتل کو منے گا، اگر کو منے گا کہ عیسیٰ قتل ہو گئے نے، پھانسی دے دیتے گئے، سولی چڑھا دیتے گئے یا فوت ہو گئے، جدا اے عقیدہ تے ایمان ہے او بندہ مسلمان نہیں، او دا قرآن تے ایمان نہیں، او دا آمنہ دے لال دے فرمان تے بھی ایمان نہیں، قرآن دا انکار کر رہے ہیں. قرآن کے اندر سولی نہیں چڑھائے گئے بلکہ اللہ نے پورے پورے آسمان وال اٹھا لے. قرب قیامت حضرت عیسیٰ پیغمبر دنیا تے تشریف لے آن گے، رسول فرمان گے. صحیح مسلم دے وچ آندا ہے، سنن ترمذی چ آندا ہے حضرت عیسیٰ علیہ السلام نے سرد رنگ دا جوڑا پہنیا ہوئے گا. اے حضرت عیسیٰ علیہ السلام دے واسطے خاص ہے مرداں دے وچوں. اج کل امت محمدیہ دے واسطے مرداں دے واسطے زرد رنگ پہننا جائز نہیں. صحیح مسلم دی روایت ہے. اور جڑی میں بات کرنا یعنی خالص شلوار قمیض تحمد کرتا دومی مکمل طور تے زرد رنگ دا پہننا جائز نہیں. تو بات جڑی کر لگا وا حضرت عیسیٰ دے واسطے خاص ہے. انہاں دونوں اپنے ہاتھ فرشتیاں دے پراں تے رکھے ہون گے، زمین دے ولے محسوس فرمان گے. میرے پیغمبر فرماندے نے جدوں اپنا سر چکان گے محسوس ہوے گا جنہیں غسل خانے چو تازہ تازہ غسل کر کے آئے نے. جدوں سر چکان گے پانی دے قطرے گرن گے، اگر سر نو اٹھان گے تے پانی دے قطرے سر تے موتیاں دی طرح چمکن گے. تے جے سر تے پگڑی رکھی ہے امامہ رکھیا تو پانی سر تے چمکدا کیویں نظر آئے گا؟ ننگے سر ہون گے. ادھر نماز دا ٹائم ہو جائے گا، حضرت عیسیٰ پیغمبر نو امامت دی دعوت دیتی جائے گی. حضرت عیسیٰ علیہ السلام اس امت دی فضیلت نو جاگر کرن دے واسطے کہیں گے اس امت دی امامت کرانا انہاں امتیاں دا حق ہے. آخر نماز حضرت عیسیٰ ادا فرمان گے، پھر دجال نو قتل کرن گے، پھر حکومت کرن گے. پھر حضرت عیسیٰ علیہ السلام دے بارے آیا حدیث پاک دی اندر کے بیت اللہ دا حاجت عمرہ کرن گے. کئی کمرے اٹھے نا پاگل، جیسا کہ مرزا غلام محمد قادیانی کتے آندا میں مثل عیسیٰ، کتے کہندا میں ہی عیسیٰ، کتے کہندا میں مثل عیسیٰ، کتے کہندا میں ہی عیسیٰ، کتے کہندا میں مہدی موعود ہاں جہاں وعدہ کیتا گیا ہے. سچے بندے دا دے بیان ایک ہوں، جھوٹے دے بیان ہی بدل دے رہی دے. جے اے عیسیٰ تے اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے حضرت عیسیٰ دجال نو قتل کرن گے تے غلام محمد قادیانی نے کنوں قتل کیتا چاہیدا سی کہ اپنے آپ نو آپ ہی قتل کردا، کیونکہ آپ ہی بڑا وڈا دجال ہے. اپنے آپ نو قتل کر دیندا تاں وی کچھ نہ کچھ گل بن جاندی. چلو دے جھوٹے بندے کوئی نہ کوئی گل بنائی ہوندے. تو بات کر رہا ہاں کہ انہیں تے مکہ مکرمہ دا منہ نہیں ویکھیا، بیت اللہ دا منہ نہیں ویکھیا. عیسیٰ علیہ السلام تے بیت اللہ دا حج تے عمرہ کرن گے. تو بات کر رہا ہاں لمبی نہ ہو جاوے، بات کر رہا ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ دا طواف کیتا، بیت اللہ دیاں زیارتاں کیتیاں. سارے پیغمبراں نے بیت اللہ دا طواف کیتا ہے سوائے حضرت صالح تے حضرت ہود دے. وقت چلدیاں وقت آ گیا جناب ابراہیم علیہ السلام دا. اللہ پاک نے فرمایا میرے ابراہیم جی اللہ اپنے اکلوتے بیٹے اسماعیل تے اپنی بیوی نو لے لے، جتھے میرا کر بیت اللہ اتھے چھڑیا. حضرت اسماعیل حضرت ابراہیم نے بیوی تے بیٹے نو لیا بیت اللہ دے کول جاندے نے. ایتھے کمرہ کوئی نہیں، کمرہ نہیں، بیت اللہ دی جگہ مقام ہے، کمرہ نہیں.
یہ کول چھوٹا جا بدرخت او دے تھلے بٹھایا تے شنیات الپاپدا پہاڑی دے پیچھے آئے نے اوتھے آ کے دعا کردے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ پھر کہو سبحان اللہ، ذرا مل کے کہو سبحان اللہ۔ اب تھوڑے مجمع مایوسی بڑی چھائی ہے کہ اگو بول نہیں دے گئے ہو، پھر کہو سبحان اللہ۔ اللہ دی تسبیح بیان کر دے رہا جے صحابہ کرام والا سنن دا انداز بنایا کرو نا۔ پتہ جنا صحیح بخاری چاہندا ہے نبی پاک علیہ السلام واز کر رہے نے، آپ نے ایک واقعہ بیان کیتا کہ پہلے زمانہ چ ایک بندہ گاں لے کے جا رہا ہے کہ تو مل خرید کے لیاندی یا کتے لے کے جا رہا ہے، تھک گیا گائے تے چڑھ کے سوار ہو کے بہ گیا، گائے انساناں دی طرح بولی مینوں رب نے تیری سواری واسطے پیدا نہیں کیتا۔ صحابہ کرام حیران ہو گئے، گائے انساناں دی طرح بولی۔ صحیح بخاری چاہندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام تقریر کر رہے ہیں، واز کر رہے، صحابہ سن رہے ہیں۔ جدو آپ نے واقعہ بیان کیتا سب صحابہ نے مل کے کیا سبحان اللہ کی کیا، سبحان اللہ، صحابیاں نے کی کیا سبحان اللہ، تے بھابیاں نوں سنگا ہون رہی ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر۔ تو بات را توجہ فرمایا جے حضرت، اور بات تواڈے سامنے کر لگا حضرت ابراہیم خلیل الرحمان علیہ السلام اپنے بیٹے تے بیوی نو چھڑ کے درخت دے تھلے بٹھا کے تے دعا کر دینے، اللہ میں اپنی اولاد نو ایسی جگہ بات کر چلیا چھڑ چلیا جڑی بے آباد جگہ جتھے نہ کھیتی نہ مکان نہ دکان نہ پھل نہ فروٹ، اللہ میریاں تیرے اگے درخواستاں نے میری اولاد نو پکے نمازی بنائی، اللہ سونے لوکاں نو ادھر مائل کر دے، لوکی ایتھے آنا بادی ہو جائے، انہاں نو پھلاں دا رزق عطا کر دے۔ آخر کر حضرت جڑا پانی دی مچھ کھڑ کے جاندے نے تھوڑی دیر تو بعد وہ پانی ختم ہو جاندا ہے۔ حضرت حاجرہ سلام اللہ علیہ السلام اپنے بیٹے دے واسطے پانی تلاش کردیاں صفا مروا تے چکر پیاں لاندیاں نے، جدوں 7واں چکر مروا پہاڑی تے گئیاں نے تے ادھروں بیٹے دی جتھے بیٹے نو لٹایا تو پانی دی شوکر دی آواز آئی، جوش نال پانی نکلیا، ویکھیا وہ پانی کتھوں آ گیا ہے؟ جناب جبریل آئے نے جتھے حضرت اسماعیل دی ایڑیاں نے ایتھے پر ماریا تے پانی دا چشمہ جاری ہو گیا ہے۔ وہ پانی دا چشمہ جاری ہویا جنوں زمزم دا نام دیتا گیا، اے زمزم دا چشمہ اللہ دی قدرت رحمت دا چشمہ جاری ہو گیا ہے۔ اور جڑی بات میں ایتھے عرض کرنا چاہنا وا، حضرت ابراہیم نے دعا کر دیا کی کہ آئے عند بیتک المحرم، اللہ میں اپنی اولاد نو تیرے کر بیت اللہ دے کول چھڑ چلیا ماں، حرمت والے تیرے کر کول چھڑ چلیا ماں۔ اور سوچن والی گل ہے کہ اوتھے تے کمرہ ہی کوئی نہیں، تے جناب ابراہیم کہہ رہے نے عند بیتک المحرم، کمرہ تے ہے نہیں، آپ اللہ دی وحی نہ دعا کر رہے نے عند بیتک المحرم۔ تو ثابت ہویا کہ بیت اللہ کے دا نام ہے، بیت اللہ صرف کمرے دا نام نہیں بلکہ بیت اللہ مقام دا نام ہے۔ اس مقام تے جڑا کمرہ بنے گا کھاؤ پلستر غیر پلستر کھاؤ پتھر دا اٹاں دا جڑا بھی کمرہ اوتھے بنے گا او دا نام بیت اللہ۔ اللہ سونیا ایک ہی گل ہے، یہ کیوں ایڈی گل ڈھونگی کر دیتی کہ اجے کمرہ بنیا نہیں، ایتھے کیا دیتا عند بیتک المحرم۔ اللہ اللہ کون ہے؟ اللہ
علام الغیوب اللہ نو پتا سی کئیاں لوکاں نے نقلی کعبے بنان والے آ جانا ہے متا کو آکھے کہ او بھی کعبہ تے اس طرح دا کعبہ ایتھے بن گیا ہے اس طرح دا کعبہ اوتھے بن گیا ہے اللہ پاک نے ونڈ کر دیتی کہ کعبہ قبلہ تے بیت اللہ کمرے دا نام نہیں بلکہ بیت اللہ تے اس مقام دا نام ہے جڑا اس مقام تے کمرہ بنے گا بیت اللہ لیکن انیاں گلاں دے باوجود پھر بھی کئیاں لوکاں نے بیت اللہ بنا دیتا کتھے بنایا انڈیا دے صوبہ یو پی اندر بن نہیں گیا بیت اللہ تھوڑے جو کئی نے دیکھا نے نہیں دیکھا تو نیٹ تو دیکھو پورا بیت اللہ کی طرح بیت اللہ بنایا گیا 24 گھنٹے اور طواف جاری ہے کنا بنایا ہندوؤں بنایا نہیں سکھاں بنایا نہیں یہودیاں بنایا نہیں عیسائیاں بنایا نہیں کلمہ گو مسلمانہ بنایا ابرا کافر صنعا دے اندر یمن دے اندر قبلے دے بیت اللہ دے مقابلے اندر بیت اللہ بنائے سارے لوکاں نے فتوے لا دیتے وہ بے ایمان کافر ہے انہیں جناب بیت اللہ دے مقابلے اندر بیت اللہ بنا دیتا میں پوچھنا والوں کو جنہاں نے انڈیا اندر بنا دیتا انہاں دے بارے کی خیال ہے یا ربیع الاول دے اندر جڑے ہر شہر دے اندر بنا دیتے ٹاندے نے انہاں دے بارے کی خیال ہے لوگوں میں تانوں دعوت فکر پیا نامہ تانوں چڑھاندا نہیں تواڈے تے ہٹ نہیں کر رہا تانوں سمجھانا وا اس طرح نہ کرو اللہ دے عذاب نو دعوت نہ دے دو اللہ دی غیرت نو للکارو بیت اللہ دے مقابلے اندر نویں نویں بیت اللہ لیا کے کھڑے نہ کرو تو بات کی کر رہے ہیں بیت اللہ دی گل کر رہے ہیں بیت اللہ اے اللہ دا کر بیت اللہ ہن حضرت ابراہیم دا زمانہ آیا ادھر دعا کر کے ابراہیم چلے جاندے نے ادھر بنو جرم دا قافلہ یمن دے وچوں چلیا تجارتی قافلہ چلیا مکہ مکرمہ کو لا کے پڑو ڈالیا تے پانی والے پرندے پرواز کر دے دیکھے پانی والے پرندے دیکھے تے تلاش کیتی کہ پانی کتے نہ کتے نکل آیا لبدیاں پانی دے کول پہنچے نے اما جی دی اجازتاں دے ناک مشمنچو اپنا بال بچہ قربا قبیلہ لے کے آئے مکہ مکرمہ وچ آ کے انہاں نے ڈھیرے لائے پہاڑاں دے درمیان لا کے خیمے لا کے آباد ہو جاندے نے حضرت ابراہیم دی دعا دا سمرا ایک تے نکلا تحوی الیہم اللہ لوکاں نو ادھر چکا دے کے لوکی ایتھے آ کے آباد ہون بنو جرم قبیلہ آباد ہویا حضرت اسماعیل عربی بولی انہاں تو سکھی جے شادی بھی انہاں دے وچ ہوئی جدوں حضرت ابراہیم حضرت اسماعیل دی وفات ہوئی وڈا بیٹا حارث مکہ مکرمہ دا حاکم بنیا کچھ دنوں تو بعد یا مہینوں تو بعد انہاں دا نانا حضرت اسماعیل دا سسر مزاز بن عمر انہیں اپنے نواسیاں تو جبرن مکہ مکرمہ دی سرداری چھین لئی مکہ مکرمہ دی سرداری نہ تو چھین لیندا ہن بنو جرم قبیلے کو مکہ مکرمہ دی سرداری آ گئی بنو جرم قبیلے نے اللہ دیاں نافرمانیاں کرنیاں شروع کر دتیاں انہاں دے وچوں ایک بندہ اصاف عورت دا نام نائلہ انہاں دوواں دے آپس دے اندر غلط تعلق قائم ہوئے انہاں نے بیت اللہ دے اندر داخل ہو کے بدکاری کیتی اللہ پاک دا نہ تے قہر نازل ہویا کہ اللہ نے انہاں دیاں روحاں کڑیاں تے دوواں نو پتھر تے بت بنا دیتا بیت اللہ دے تقدس نو پامال کرن والیاں دا انجام ایتھے آ کے میں دعوت دیواں گا کہ لوگ اہل حدیث دی دعوت تے غور کرو مکہ مکرمہ دے خلاف کبھی پروگرام اعلان کسے قسم دا نہ کریا جے مدینے دے خلاف اعلان نہ کریا جے بیت اللہ دے خلاف اعلان نہ کریا جے بھاویں کو مسلمان بھی بیت اللہ دے خلاف اعلان کرے مکہ تے مدینہ دے خلاف اعلان کرے بھاویں او دی نیت چنگی ہے لیکن او تے حملے دا اعلان کرے یا او دے خلاف اعلان کرے یا او دے خلاف
پروگرام بنائے اللہ اس بندے نو ضرور ذلیل کرے گا. جدوں عراق دا بادشاہ صدر صدام نے گل کہی انہیں بلکہ لاکڑ رانچ اوتھے جناب نے لاکڑ چھٹے بھی سعودی عرب دی حدود دے اندر. پھر اعلان کر دیتا میں مکہ تے مدینہ تے حملہ کراں گا. ایتھے بڑے بڑے لوکی جڑے نبی پاک دا کلمہ پڑھن والے مکے دی محبت دا دعویٰ کرنے والے مدینے دی محبت دا دعویٰ کرنے والے انہاں نے جناب صدر صدام دے بیج بنائے اپنے سینیاں تے سجائے تصویراں دی سینریاں بنائیاں گھراں دے اندر لائیاں صدر صدام زندہ باد دے نعرے مارے اپنے بچیاں دے نام صدام رکھے. لیکن اس وقت بھی ایکو جماعت اہل حدیث سی. مینوں وقت اجے تک یاد ہے مینارے پاکستان جدو کانفرنس ہوئی حمایت دا اعلان کیتا اس ویلے میاں برادران بھی گھبرا گئے. ساجد میر صاحب سارا پاکستان صدام دے حق اندر ہے تسی خلاف ہو. ساجد میر علیہ رحم علیہ حافظ اللہ نے کیا انہاں فرمایا سانو دنیا دا کوئی ڈر نہیں اسی مکے دی خاطر مرنا بھی جاننے ہاں جینا بھی جاننے ہاں. نعرہ تکبیر اللہ اکبر. حضرت مولانا نواز چیمہ صاحب. پھر دنیا ویکھے اساں کیا سی نہ اینے بھنگڑے پاؤ جڑا مکہ مکرمہ دے خلاف ہے او اللہ نو جنگ دی دعوت دے رہے ہیں. نہ بھنگڑے پاؤ انہیں ذلیل ہو جانے ذلیل ہو گیا. پھر اس تو بعد ویلا آیا حوثیاں دا ویلا آیا. اے پچھلے سال ایسے سال دے اندر حوثی جڑے اٹھے نے یمن دے وچوں انہاں نے کیا سامی مکہ مکرمہ تے مدینہ منورہ تے حملہ کرنا ہے. کئیاں لوکاں نے خفیہ تے کئیاں اعلانیاں حمایت دا اعلان کیتا لیکن الحمدللہ اہل حدیث و جماعت جیڑی کہ میداناں دے اندر نکلی ہے انہاں دے خلاف نکلی ہے. احتجاجی ریلیاں کڑیاں مکہ مکرمہ دے دفاع تے حمایت دے اندر بیت اللہ تے مدینے دی حمایت دے اندر اہل حدیثاں نے ریلیاں کڑیاں تے جلسے کیتے تے کانفرنساں کیتیاں نے. اہل حدیثاں نے ریلیاں کر کے ثابت کر دیتا ہے کہ سانو اگر سچی محبت شہراں نالوں سب تو زیادہ محبت مدینے نال تے مکے نال. مکہ ہے جان ساڈی مدینہ ایمان مرکز مبارک دوویں ساڈی او آن نے وستے نے دل وچ ہر دم ساڈی او شان نے آوے سکون اوتھے پہنچ کے جان نو اللہ نے اچیاں کیتا مکے دی شان نو اللہ نے اچیاں کیتا. ارلے تے پرلے شہر کئیاں نے ملے نے کرم تعریفاں آکھن بلے او بلے نے کرم تعریفاں آکھن بلے او بلے نے. کوئی آندا لاہور وڑ گیا کتھے چلنا ہے میں داتا دی نگری چلے ہاں اوتھے میں بول بلے بلے لاہور لاہور ہی ہے بلے بلے پاک پتن یہ بلے بلے فلاں فلاں ہی ہے بلے فلاں فلاں. ارلے تے پرلے شہر کئیاں نے ملے نے کرم تعریفاں آکھن بلے او بلے نے. پر سانو پوچھ مکے مدینے نالو پھر بھی او تھلے نے مکے مدینے نالو پھر بھی او تھلے نے. پہنچ نہیں سکدا کوئی انہاں دی شان نو اللہ نے اچیاں کیتا مکے دی شان نو اللہ نے اچیاں کیتا. ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. ملک دے اندر بھی کئی ایسے بندے نے جڑے اپنے مال دے بنیاد تے بس بھی پیشوا بن گئے. مال دی بنیاد تے پڑھے نہیں ایڈے عالم نہیں صوفی نے مال دی بنیاد تے
مال دی بنیاد تے مذہبی پیشوا بن گئے نے، مال دی بنیاد تے مذہبی پیشوا بن گیا ہے۔ لوکی ادیاں گلاں نو مذہب دا درجہ پہ دیندے نے۔ اس بندے نے 20 اونٹاں دیاں اکھاں کر دتیاں۔ لوکاں نے پوچھا سردار جی ادیاں اکھاں کیوں کڈیاں نے، ڈیلے کیوں کڈے نے؟ اس واسطے کڈے نے کہ 1000 اونٹ دے وچوں ایک دیاں اکھاں کڈیاں نے۔ جدوں 1000 اونٹ چلے گا تے اگے چلے گا، جدوں ایدا منہ بسرا ہوے گا تے پورے 1000 نو نظر نہیں لگے گی۔ ایک دی شریعت امر باللحش۔ آج ساڈے لوکاں نے کئیاں نے کلمہ تے نبی پاک دا پڑھیا لیکن شریعت امر باللحی دی تے چلدے نے۔ ساڈے نبی پاک دی شریعت کی کہندی ہے جڑی چیز تانوں چنگی لگے اونوں ویکھ کے کیا کرو، ماشاء اللہ لا قوت الا باللہ، اے پڑھو گے تے نظر نہیں لگے گی۔ لیکن انہاں لوکاں کئیاں نے کلمہ تے نبی پاک دا پڑھیا تے 22 لاکھ دی گڈی لئی تے اگے ٹوٹا چھتر ٹنگ دیتا۔ اے کیوں؟ اے نظر نہیں لگتی، کالی ٹاکی بن چڑی، نظر نہیں لگتی، یہ منہ بسرا کر دیتا جی ویسے ہی کسی دیوار میں ٹھوک کے مارنے کا منہ بسرا ہوئے، نظر نہ لگے۔ بڑے افسوس کی گل ہے کہ کلمہ نبی پاک دا پڑھیا تے شریعت امر باللحی دی عمل دی شریعت ہے، کلمہ نبی پاک دا اینا تو کھا امر باللحی شام دے علاقے میں جاندا تے شام دے علاقے اندر جا کے ویکھیا اوتھوں دا بابا حبل مر گیا، انہاں نے بابے دی مورتی بنا لی، عقیق پتھر دی مورتی بنائی، او دی پوجا پہ کردے نے۔ اے کہندا دی پوجا کیوں کردے ہو؟ کہندا اس واسطے پوجا کرنے آ کے اوکھے ویلے مدد کردا تے بارشاں نہ پینتے بارشاں پاندا، کہندا تے بڑی کمال دی گل ہے مینوں وی ڈپلیکیٹ بنا دیو۔ انہاں نے حبل بابے دی مورتی دی ڈپلیکیٹ بنا دیتی ہے، فوٹو کاپی بنا دیتی ہے۔ یہ بت لے کے مکہ مکرمہ وچ آیا تے بیت اللہ دے وچ آ کے نشر کر دیتا۔ انہیں بیت اللہ دی توہین کیتی ہے۔ بیت اللہ جڑا اللہ دی توحید دا مرکز ہے، بیت اللہ جڑا اللہ دی توحید دا مرکز ہے، ہدایت دا منبع، اوتھے لیا کے ظالم نے بت نو گڑ دیتا، بیت اللہ دے تقدس نو پامال کیتا۔ اے دا نتیجہ کی نکلیا؟ نبی پاک علیہ السلام فرماندے نے میں ویکھیا امر باللحی جہنم اندر سڑ رہا، ایدیاں آنتڑیاں ایدے دوالے اس طرح گھوم رہیاں نے جویں چکی دا پڑ گھوم رہا ہے۔ عقیق پتھر دا بت حبل، اور ساڈے اج کل میڈیا تے عقیق پتھر دی بڑی شان بیان ہوندی ہے۔ 33 دانیاں والی تسبیح تواڈے واسطے لے کے آیا عقیق پتھر دی آگ لاکٹ عقیق پتھر دا، جڑے گھر وچ ہوے رزق نہیں مکدا، رشتے نہ ہوندے ہون تے ٹر ٹر کے رشتے آپ ہی چھالا ماردے ہوندے نے، مدد ہوندی ہے۔ تو تے عقیق پتھر دیاں گلاں کرنا تے صحیح بخاری پڑھ کے ویکھ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اے بیت اللہ دے سامنے کھڑے نے، حجر اسود دے سامنے کھڑے نے، حجر اسود دے سامنے کھڑے ہو کے کی کہندے نے، سامنے کھڑے ہو کے کہندے نے اے حجر اسود اعلم انک حجر، میں جاننا تو ایک پتھر ہے، لا تضر ولا تنفع، نہ تو نفع دے سکنا نہ نقصان دے سکنا، میں کیوں چومنا؟ مینوں پتہ تو ایک پتھر ہے، نہ تو میری عزت بڑھا سکنا نہ گھٹا سکنا، نہ میرا عزت بڑھا سکنا نہ گھٹا سکنا، نہ مینوں تو بادشاہی دے سکنا نہ کھو سکنا، تو ایک پتھر ہے، میں تے تینوں صرف اس بات تے چوم رہا، تینوں آمنہ دے لال نے چومیا۔ ایتھے 2 گلاں دی وضاحت کرنی ہے۔ ایک وضاحت یہ ہو گئی حجر اسود تو اچھی شان والا پتھر دنیا تے کوئی نہیں آیا، جنتی پتھر جنہوں چمو تے گناہ معاف۔ لیکن حجر اسود بھی لوکاں دا رزق ودا کٹا نہیں سکتا، تے تیرا عقیق پتھر کیویں ودائے کٹائے گا؟ اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر، اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر۔ اللہ پاک فرماندے نے کہ اللہ دی ذات پاک ہے، اپنے بندیاں چوں جدا چاہندا رزق ودا دیندا تے جدا چاہندا
کٹا دینا ہے اور تو کہنا میرا ایمان قرآن تے وے تے قرآن کہندا رزق نو ودان کٹان دا اختیار حضرت علی حجویری المرود داتا صاحب دے کول نہیں، کسے صحابی دے کول نہیں، کسے تابعی دے کول نہیں، کسے زندہ ولی کول نہیں، کسے فوت شدہ ولی کول نہیں، کسے پیر کول نہیں، کسے بزرگ کول نہیں، عقیق پتھر دے کول نہیں، پھر وہ دے پتھر دے کول نہیں، حجر اسود دے کول نہیں، رزق نو ودان کٹان دا اختیار اگر ہے تے کلے آسمان والے رب دے کول ہے۔ جے تیرا قرآن تے ایمان ہے اج تو بعد یہ نہ کریں عقیق پتھر پر رزق بداندا ہے، تیرا عقیدہ تباہ ہو جائے گا، تیرا عقیدہ توحید پتھر پرست ہو جائے گا۔ تو بات کر رہا کہ عقیق پتھر دی شان نہ کسے نبی بیان کیتی ہے، نہ کسے صحابی بیان کیتی ہے، نہ تابعی بیان کیتی ہے، نہ بھابی بیان کیتی ہے، یہ دی شان بیان کیتی ہے سب تو پہلے شام دے مشرکاں نے بیان کیتی ہے، پھر مکہ مکرمہ دے مشرکاں نے بیان کیتی ہے، گل لمبی ہو گئی، یعنی انہیں بھی بیت اللہ دی توہین کیتی تے ایدا انجام بھی تواڈے سامنے آ گیا۔ ہن ادھر ابرا کافر جنہیں بیت اللہ دے مقابلے اندر بیت اللہ بنایا، اوتھے کئی عرب قبیلے آباد نے، لیکن انہاں دے وچوں ایک بندے نو غیرت آئی ہے بیت اللہ دی، رات دے ٹائم اٹھیا تے او نقلی کعبے وچ جا کے بناوٹی کعبے وچ جا کے پخانہ کر آیا، پخانہ کر کے ثابت کر دیتا لے ابریا ظالما تیرے بناوٹی کعبے دی ساڈے نزدیک آئی قدر۔ اے اپنی اپنی غیرت دی گل ہے، اپنی اپنی غیرت دی گل میں پہلے بھی عرض کر چکی ہوں۔ جدو حوثیاں نے اعلان کیتا مکے تے مدینے تے حملے دا دعوے تے محبت تے بڑے کردے نے، بڑے بڑے محبت تے دعوے کرن والے، لیکن میدان دے اندر بیت اللہ دے دفاع اندر، مدینے دے دفاع دے اندر حرمت دے واسطے، مکہ تے مدینہ دی حرمت دے واسطے اگر میداناں وچ نکلے، جلوس نکالے، جلسے کیتے، پاکستان دی اس تو جماعت اہل حدیث ہے سارے گھراں میں ستے رہے، سارے حجریاں میں بیٹھے رہے، سارے ہور دھیانے لگے رہے، اہل حدیثاں نو مکہ مکرمہ دے دفاع دی پئی سی، مکے مدینے دے دفاع دی۔ سوال پیدا ہوتا ہے، ایک سوال ہے وابیو مسلمان تے اور بھی بڑے نے پاکستان میں دوجیاں ملکاں چ، لیکن یہ دسو نا دوجا کوئی ایڈا بندہ تڑپیا نہیں جنہیں تسی تڑپے ہو، آخر تسی نہ کیوں تڑپے ہو، کیوں مکہ مکرمہ تے مدینہ دی محبت اندر تڑپے ہو؟ حیثیت دا جواب صحیح بخاری چوں میں پیش کرنا، نبی پاک علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے کہ حضرت داؤد علیہ السلام دے زمانہ دے اندر دو بیویاں سفر کر رہی نے، دوہاں نے اپنے اپنے بچے اٹھائے نے تے ایک مقام تے بچے بٹھائے کتے حاجت نو گئیاں، وڈی دا بچہ بگیاڑ چوک کے لے گیا، چھوٹی جڑی ہے وہ بچہ اتنے وے تے وڈی نے جلدی نہ بچہ چھوٹی دا قابو کر لیا۔ چھوٹی کہے باجیا میرا بیٹا ہے، نہیں نہیں میرا ہے، تیرا تو بگیاڑ ہے، بھی باجی ویکھتے سی میرا ہے، میں تینوں کی پتا یہ ہی میرا ہے، بتھیرا سمجھائے نہ سمجھی۔ چلو فیصلہ حضرت داؤد دے کول کروا لینے، حضرت داؤد کو فیصلہ چلا جاندہ ہے، حضرت داؤد علیہ السلام دے کول فیصلہ چلا گیا تے جڑی وڈی ہے بڑی تیز ترا تے بڑی چرب زبان ہے، وڈی بڑی تیزی دے نال اوتھے جا کے داؤد علیہ السلام دے سامنے ہائے وے میرے شہزادیا تو میرے جگر دا ٹکڑا ہے، ان کھٹی تیرے مگر پئی آ، اے لے چلی ہے تیرے میرے کو کھو کے، ہائے وے میرے چنا میں تے تیرے تو بغیر مر جاں گی، میں تے رہنا ہی نہیں ہے، رولا لگ پئی نہ پان۔ حضرت داؤد نے سوچا کہ جڑی بہتی رون رہی ہے، بہتی کلب دی ہے، کورے بچہ ایدا ہے جویں کئیاں نو بھلیکھا پہ جاندا ہے، ال مدینہ چل مدینہ آج نہیں تو کل مدینہ، مدینہ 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 مدینہ، بھائی کیا حال ہے آپ کا؟ مدینہ، بھائی کھانا کھا لیا؟ مدینہ، بھائی آپ میرے ساتھ چلیں گے؟ مدینہ مدینہ۔ بھائی حضرات
کل فلاں جگہ پہ حضرت تشریف لا رہے ہیں، مدینہ کا دیدار کروائیں گے، شاکین حضرات وہاں پہ پہنچے، مجلس جڑی ہے لگ گئی ہے، لوگ آ رہے ہیں، جدو جمع ہو گئے حضرت المدینہ کا دیدار کروان لگے نے، دیکھو دیکھو میں بھی آنکھیں بند کر لو، ابھی آپ کو مدینہ کا دیدار کرواؤں گا، ارے مدنی بھائیوں بیٹھ جاؤ بیٹھ جاؤ، ابھی میں آپ کو دیدار کرواؤں گا، مدینہ کا دیدار کرواؤں گا، آنکھیں بند کر لو، سب آنکھیں بند کر لیں، لو اب کوفہ آ گیا، اب بغداد آ گیا، اب فلاں آ گیا فلاں، لو دیکھو اب آ گیا مدینہ، نظر اس کو آئے گا جو ہوگا حلالی، اور کیڑا آنکھیں میں حرام دا، تو انہوں گل دی سمجھ نہیں آئی، ہن سارے ہی جھوٹے کٹھے ہوئے، آ گیا مدینہ، ڈرتے ہی منن ڈے نے، پہ جنہیں آخیا نہیں نظر آیا لوگ آخنا تو حلالی ہی نہیں، کیسا پکھنڈ ہے، ایڑیاں پکھنڈ بازیاں کئی پہ کر دینے، لیکن اللہ پاک نے وعدے کر دیتا، موقع دے دیتا، موقع تاکہ سچیاں تے جھوٹیاں دا فرق واضح ہو جائے، اللہ پاک نے موقع دے دیتا، ہن گل کر لگا، حضرت داؤد نے فیصلہ وڈی دے حق اندر کر دیتا، چھوٹی بیچاری روندی ہے تے حضرت سلیمان کہندے نے ابو جی اگر اجازت ہون تے میں بھی گزارش کر دیواں، ہاں بیٹا کر، حضرت سلیمان کہندے نے چھری لے آؤ، چھری لے آندی، چھوٹی کہندی حضرت کی کرنا جے، میں تو کہنی ہے میرا ہے، کہندی ہے میرا ہے، میری صلاح میں دے دو ٹکڑے کر دیا، ادھا تینوں دے دینا ادھا انہوں دے دینا، فیصلہ ہو جائے گا، تے وڈی کہندی ہے قربان جان نبی زادے دا فیصلہ، قربان جان ہوسیو لے جاؤ مکہ مدینہ تسی، جے ساڈا نہیں دینا دا بھی نہ رہے، قربان جان قربان جان نبی زادے دا فیصلہ، نبی زادے دا فیصلہ، نبی زادے دا فیصلہ، اور چھوٹی جڑی وہ کہندی ہے روپئی تے کہندی ہے حضرت جی ٹکڑے نہ کریا جے اینو دے دیو، حضرت سلیمان کہندے نے ابو جی بچہ وڈی دا نہیں بچہ چھوٹی دا، بیٹا تینوں کیویں پتہ چلیا، ابو جی اس واسطے پتہ چلیا کہ او دے کلیجے نو ہاتھ پیا، چیز او دی ہے جدے کلیجے نو ہاتھ پیا، اور لوگوں ساڈے تو سوال کردے ہو کہ جدوں ایسا معاملہ جدوں بھی بندا ہے باقی سارے چپ رہندے نے، لیکن اہل حدیث تڑپدے نے، سڑکاں تے نکلدے نے، میداناں تے نکلدے نے، چوکاں تے نکلدے نے، اپنیاں قربانیاں دیندے نے، شہادتاں پیش کردے نے، آخر وجہ کی ہے؟ وجہ اے کہ لوکاں دے مسلک نے اپنے اپنے فرقے تے مسلک نے، کسے دے مسلک دا منبع تے مرکز انڈیا دے اندر، کسے دے مسلک تے فرقے دا منبع تے مرکز افغانستان دے اندر، کسے دا مرکز کوفے اندر، کسی دا مرکز بغداد اندر، کسی دا مرکز ملتان اندر، کسی دا مرکز کراچی اندر، اہل حدیث دا مرکز مکہ ہے مدینہ ہے، جدو ساڈے مرکز تے کوئی حملے دا اعلان کرے ساڈے کلیجے نو ہاتھ پیندا ہے، اس واسطے اہل حدیث دا بچہ بچہ بیت اللہ مکہ تے مدینہ دی محبت اندر قربان ہو جائے گا، کسے بئی مانوتے تے حملے کی اجازت دے گا، او بولو دے صحیح، او میں کلا ہی کلپن ڈے ہاں، تہاڈا کوئی ارادہ نہیں، تانوں اندے ہونے لگا مروان، ہاں جی توجہ توجہ، بات را توجہ فرمایا جائے، بات توجہ کریا جائے، میں عرض کر رہا کہ اہل حدیث دا بچہ بچہ بیت اللہ تے مکہ مدینہ دی محبت قربان ہو جائے گا، لیکن انشاءاللہ کسے نو مکہ تے مدینہ دے حملے دی اجازت دیتی جائے گی نہیں، ہاں ٹھیک ہے کل ہی لو بات را توجہ فرمایا جے، میں عرض کریا کرنا نا، میں کیا کرنا، کئی گاتے ہیں گیت درباروں کے، کئی شہروں کئی مزاروں کے، ہر دم رہتا زبان پہ میری، نہ کرو مجبور اور طرف میں ہوں دیوانہ مدینے کا، نہ کرو مجبور اور طرف میں ہوں دیوانہ مدینے کا، لاکھوں شہر ہے دنیا میں ہوں مستانہ مدینے کا، کئی گاتے ہیں گیت درباروں کے، کئی شہروں کئی نثاروں کے،
ہر دم رہتا زبان پہ میری کیا خوب ترانہ مدینے کا آن مدینہ شان مدینہ آن مدینہ شان مدینہ آن مدینہ شان مدینہ سچ کہوں میری جان مدینہ سبحان اللہ پھر نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ اللہ حق الحدیث آن مدینہ شان مدینہ آن کے دے غیرت نو ساری غیرت ساری شان مکے مدینے نہ ساری شان ہے آن مدینہ شان مدینہ سچ کہوں میری شان مدینہ مدینے پہ صدقے میں قربان مدینے پہ صدقے میں قربان مدینے پہ صدقے میں قربان میں پروان مدینے کا زبان پہ آتا ہے نام مدینہ تسکین ہے پاتا قلب و سینہ زبان پہ آتا ہے نام مدینہ تسکین ہے پاتا قلب و سینہ ہوتا معطر دماغ ہے میرا ہوتا معطر دماغ ہے میرا جب پڑھتا ہوں نام مدینے کا سبحان اللہ مدینے دا نامہ کی ہے قرآن تے نبی پاک علیہ السلام دا فرمان جب پڑھتا ہوں نام مدینے کا کوئی حنفی مالکی کو جاتا ہے کوئی جھگڑا شادی کا پاتا ہے مجھے گھر سے ادھر یاد ہے کوئی حنفی مالکی کو جاتا ہے کوئی جھگڑا شادی کا پاتا ہے مجھے گھر سے نہیں کوئی فرقوں سے مجھے گھر سے نہیں کوئی فرقوں سے مجھے گھر سے نہیں کوئی فرقوں سے میں نے مذہب ہے مانا مدینے کا مجھے گھر سے نہیں کوئی فرقوں سے میں نے مذہب ہے مانا مدینے کا مجھے گھر سے نہیں کوئی فرقوں سے میں نے مذہب ہے مانا مدینے کا مدینے دی کاری تکبیر جڑی ہے اور پاکستان تے ہندوستان اندر گھوم کے ویکھ لو کدے کولے مدینے دی کاری تکبیر اہل حدیث تے کولے مکے دی دھوری آدھان اہل حدیث تے کولے قدم نہ قدم ملا کے کندھے نہ کندھا ملا کے سب بندی کرم دا طریقہ مدینے دا اہل حدیث تے کولے حسینے تے بن کے نماز مدینے دی اہل حدیث تے کولے رفع دین اندر رکوع والی نماز مدینے دی اہل حدیث تے کولے اونچی امین نال مسجد میں گونج پان والی نماز مدینے دی اہل حدیث تے کولے کچیاں قبراں مدینے دیاں اہل حدیث تے کولے میرے پیغمبر دی سنت اہل حدیث دے کولے پیغمبر دا فرمان اہل حدیث دے کولے رب دا قرآن اہل حدیث دے کولے نعرہ تکبیر اللہ نعرہ تکبیر حضرت مولانا نواز چیمہ صاحب معذرت میں ٹائم ال غور نہیں کیتا چونکہ کانفرنس سے علماء خطبہ تشریف فرمان ہے تے میری واری نہیں بولے شیر پنجاب نو والے نے آپ بلا لین گے تھانوں اللہ میرا تہاڈا حامی و ناصر ہوئے اللہ میرے دوستاں ساتھیاں دی محبت قبول فرمائے جویں حضرت اشہد ان محمد رسول